بحق دم المظلوم. اللهم افعل بنا ما انت اهله ولا تفعل بنا ما نحن اهله. اللهم صل على محمد. اعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمطيعين والنار للمعاندين والصلاة والسلام على جميع الأئمة الطاهرين المعصومين ولعنة الله على أعدائهم ملعونين من يوم عداوتهم إلى يوم الدين. بشمار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم: كل عين باقية يوم القيامة إلا عين بكت على الحسين عليه السلام. خالق کائنات بحق محمد و آل محمد تسان تمام مومنین و مومنات دا اس پاک مجلس جوڑ آیا قبول فرما. بانی مجلس میرے عزیز تنویر عباس راندیے صفحہ ماتم محنت خرچ خراجات یہ سارا اہتمام آل محمد دے دربار قبول. انہاں دے مرحومین نو خالق مغفرت فرما اور انہاں دے رزق و مال خالق برکت عطا فرما. قیامت دے دن احکم الحاکمین بے نیاز بادشاہ ہر مومن نو لوائے حمد دی چھان نصیب کر مریے حسین حسین کر دے اور اٹھی ہوئی علی علی کر دے. میرے معزز سامعین، لکھ حمد اس بے نیاز خالق دے جس میں ناچیز نو مظلوم کربلا دی ذاکری دا بہوں لمبا عرضہ عطا فرما. اتنا لمبا عرصہ کئی مدا خان نو نہیں ملیا، نہ متقدمین اچ نہ متاخرین اچ، جتنا بہن بھراواں میں نو دتا. تواڈیاں دعائیں تے لجپالاں دی کرم نوازی نال اے پچھلا محرم میں 68واں محرم پڑھیا. 90 سال ہو گئے زہرا دل چاندی نوکری ہے. آغا سرکار تو پوچھا گیا منگلہ ڈیم والے فقیر سید کہ راز ہے ڈکو صاحب دی اتنی لمبی سروس، اس عمر نہ دی مانگ چ فرق آیا. یا دو مجلساں تو میں ہونا ہی پڑھتا ہوا تھا، نہ ڈیمانڈ نہ مانگ چ نہ بڑھیپا نہ غم، ایک ہی راز ہے. اس فقیر جواب جیسا ایک پہلی بات تو یہ ہے کہ خالق کائنات نے اپنی خدائی چوں ایک خصوصی کوٹا حسین نو عطا کی. تے اس حسین بادشاہ اپنے خصوصی کوٹے چوں اس ڈھکو نو عطا کی. تے دو ہی نوکری بے داغ کی تھی
اور دل بھی صحیح ہے مقدس ممبر تے میں اس ذاکری دی مقدس چادر تے کئی پلیت چھنڈک نہیں پاؤں گا. یہ تو انہوں نے لجپالی ہے ورنہ 86 سال دے بندے میں تو گھر والے نہیں پوچھتے. وہ ڈر بھائی کیا دن میرا اللہ ہونے اس بلا نو مگروں لا میں میسا پڑھ رہا ہوں. اسے واسطے وقت فخر نال ہی سپیکر بھائی کیا درانا اگر عقیدت صحیح ہوئے تے بندہ بندے دا پتر ہوئے تا حسین دا محب بڑھدا نہیں. مولا امام سجاد مولا دے کول فرمادیاں صحابی مدینے دے چند لوگ جسے سرکار واپس آئے نا قیدہ نبھا کے میرا آقا زین العابدین وقت کچھ لوگ ڈردیاں شردیاں بھی آدھے ہیں حکومتوں کے ڈر آدھے ہیں ان سرکار کا محب ہے وہ نام ہے منہال. یہ مولا دا صحابی اکثر امام دے پیچھے نماز یا پڑھتا ایک دیڑے وقت تو پہلے آ بیٹھا امام دے کول پر میں نے منحال آج تک کچھ سویرے آ گیا آ کے لگے مولا کو چند ضروری گلاں پوچھنی ہیں. اچھا پوچھ. مولا جگدا تو بیٹھا جدائی مولا محسوس نہ کرن پر میں نے نہیں نہیں جھک نہیں تو کئی بری بات تو نہیں پوچھنی تو کئی چنگی پوچھنی ہے. پوچھ. ہیٹ منہ کر کے دے مولا تمہیں ڈھیر تکلیف کتنی ہوئی بلا نے بہنجی ہو پتہ ہے میری ساری زندگی تھائیں گزری تھوڑے چھوڑا مجھے پڑھن لگا جو بڑھڑا ہوا بیٹھا اج تھی نہیں کدی آخیا میں ادھر ویکھو توجہ کرو دھیان کرو تیاری کرو تے پٹن دی تے رومن دی تے کھلو کے یہ صرف لفاظیاں آدی ہیں. ایک عقیدت تے مظلوم دے رومن دا درجہ اتنا بلند کیتا ہے کائنات دے رسول نے اپنے نواسے دے غم دا اتنا درجہ کسے شاید نہیں یعنی حد ہو گئی. پھر میں نے اک وچ آنسو صرف تر آوے میرے نواسے دے غم وچ صرف تر آوے اترے ہوئے آنسو گناہ انج دھو چھڑے ہندا ہے جی میں بچیا نکا تختی لکھ کے دھو آئے. ہر کہیں دا اپنا ثواب ہوندا ہے ساڑی ذمہ واری ہوندی یہ پڑھنا ہائے کرنی یا ود آنسو آونا یہ ہر بندے دا اپنا عبادت. پر میں نے تاں کئی بڑی بھیڑی بات تو نہیں پوچھنی دو منٹ دی تمہید ہے تو دو فین پڑھ کے تے میں جتنا میں نے ٹائم دسیا گیا ہے انشاءاللہ وہ دے مطابق میں کیونکہ پڑھنا لئی کافی ہیں. اس واسطے ہر بندہ اپنا اپنا ٹائم پڑھے اچھا ہوتا ہے. حالانکہ میں اس دور دا ذاکر ہاں جدہ سانو پار دین دے ہیں بھائی پور ڈھکو صاحب سے پڑھے حاجی حیدر شاہ را فرمایا ٹھپے محمد شاہ دے تے ڈیڑھ پور جھنڈیر چ پڑھے لیکن ہوں اس لیے ہر کئی نو پتہ ہوتا بھائی دو بندے پڑھنے والے انہ ہی پڑھنا اصا سننا ہوں الحمد للہ ذاکران کی پچھو قطار لگی ہوئی ہوتی ہے وہ بات اس واسطے سارے مومن ہوں سننے والا ذرا گھٹ گیا کام چکھن چکھن ہوتا ہے بھائی یہ چکھی گیا دوا آئے وہ چکھی گیا تریا آئے وہ حساب ہے. میں نے تین کئی بری بات تو نہیں پوچھنی پوچھ آد مولا پوچھنا تو یہ ہے تمہیں ڈھیر تکلیف کتھے بہت بڑے دھیان چ بیٹھے ہو الحمدللہ مینوں 70 سال جی تجربہ ہوا ہے رونا اوکھا ہے دنیا دیا اوکھیا کماں چوں رونا اوکھا ہے تے رون آندا اس لیے جس لیے جگر تے ٹھیس لگی وہ وت پانی بنیادا جڑا اکھ دے دری آتا یہ ایک معجزہ ہے
مظلوم کربلا دا جنوں 1400 سال ہو گئے تے ایک گل کوئی کرن والا کریندا ہے تے اگوں مومن روندا بیٹھا ورنہ رون اوکھو دیر تکلیف مولا کتھے فرمائیں شام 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 ترائے ویری فرمایا شام شام اے منحال وقت این کر کے ہاتھ جوڑ کے عرض کردا ہے آقا بابا دا تہاڈا کربلا شہید ہویا بس مک گئی انتظار میں نہ کراما تسی بہو انتظار وچ بیٹھے ہو میں جلدی دو وین پڑھنا بابا تہاڈا کربلا شہید ہویا برا وی اتھائی شہید ہویا چاچے تہاڈے وی کربلا شہید ہون تے مولا روندے شام دے نام فرمائیں دین منال مینو ساریاں موتاں اس ویلے بھل گئیاں جداں 7 گھنٹیاں تو بعد نشیلیاں اکھیں نال یزید سجے کھبے ویکھ کے آدھا کدے گئی ہے باغی دی بھین میرا سر جگر پھٹ گیا تے میں آخیا او میرا اللہ میری پھوپھی تو بابے نال ہی کدی نہ ہی بولی پھر میں نے منحال میں اتنے 2 قیامت آئیں شام چ 2 جڑیاں میں بڑی جرت نال برداشت کی آدھا مولا دسے تو پھر میں نے ہاں دسیندہ پیا آپ ہی سن جتوں تک آواز تیری پہنچے میرے محباں نوں ہی دسے تاکہ وہ بھی سن کے رویں پہلی قیامت اے آئی ہے کہ میری پھوپھی بابے نال ہی کدی نہ ہی بولی میں موت کدی نہ ہی منگی لیکن جس لے اس لائن نشے دے چا کیا کدے گئی ہے باغی دی بھین اس لے میں آخیا او میرا اللہ ہن مینوں موت چدے 2 قیامت فرمائیں دین اس لے جداں چوں والے محمد را در دربار یزید آوردن دختر یزید پر گود یزید نشستا جداں دربار گئے ہاں یزید دی دھی پیو دی جھولی اچ بیٹھی ہے 4 سالاں دی بچی ریشمی لباس پا کے تے ویدھی بیٹھی ہے جدے او نچدے کھلے آئیں او گاندے کھلے آئیں یزید دی فتح دیاں خوشیاں پیاں آدیاں اداں ویدھی بیٹھی ہے اور خبر شبر کائی نے بس میرے ابو نو فتح ہو گئی کافی دیر دائیں ویدھی رہی بہت دیر تو بعد چون نظر کرد بر دختر حسین یدی ٹر دی ہوئی نظر حسین دی دھی تے پائے گئی ساری زندگی کدی نہ بہ کے پڑھیا لیکن ہن مجبور ہن بہ کے پڑھنا پوندا ہے تکلیف وقت وقت دی بات ہوندی ہے اس نے ڈٹھا بڑے یزید دی تھی چون نظر کرد بر دختر حسین ہن اے او بھی 4 سالاں دی اگو میری پاک معصومہ ہی 4 سالاں دی اس ڈٹھس تے بڑے غور نال ویدھی رہی بہت دیر ویدھی رہی اکھیں نہیں ہٹائیاں ویدھی اڈائی رہی او میری غیرت مند قوم تے پیو دا ہاتھ چھکیا چھکی دے کے آدھی عبادت قلاقی بے صغیرت الاسیرہ بابا میں نکی کہہ دے نو ملنا چاہنی ہوں لہین آدھائی وہ کہہ دینے تو شہزادی ہیں پیو نو دیکھ کے آدھیے بھامے میں نو قتل چکار تائیں میں مل سا میں نو بہو پیاری پہ لگ دیئے بے بابا ہو دی بھولی یہی شکل ہے ہو دیا کنا نال خون کیوں لگا ہو ہے بے دیا بالا نو تو قید کوئی نہیں کرنے دات باتی مالک تو دعائیں کرو شاہی کڑنا کڑھدا بھی ہاں کڑھیندا ہی ہاں چونکہ وہ طاقت نہیں جڑی ہکا نسر 5-10 منٹ دی نسر ہوندی آئی ہن او جرت نہیں اس واسطے شاہی کڑھدا بھی ہاں کڈھیندا بھی ہاں جس لے بچی آخیا نا ان طاقت والا نہیں بھاوے مینو قتل چکر ہے نا تائیں میں اس قید نکی بچی نو مل سا اس لیے ملون مجبور ہو گیا بچی دے آدھا تو ضد پہ کرنی ٹھیک ہے تو بادشاہ آزادی تے وہ کہہ دینے لیکن دھیان کریں کسی وڈی بی بی در نہ ونجے
اسے بچی دیروائیں آدھی ہے میں ملنا ہی اسے نوں اے تخت لتھی ہے او میری غیور قوم کہ ہو جا وقت ہو سی جداں کنیز دی دھی تخت تو لاندی پئی ہو سی تے کائنات دیاں شہزادیاں ویدیاں کھڑیاں چھدی آئی ہے معصوما دے اگے کسے وڈی بی بی دے رہ گئی چھدی آئی نظر تے لے ہا سین دے منہ دے ڈٹھ او نوجوان ہو تے بچیاں ہو جدا ڈٹھ تے منہ دے میری سین دے منہ ادے چکیت اے ادو ویکھن لگی ہے معصوما نے منہ ادے چکیت جدا دوویں ویری سین نہیں منہ ویکھن دے اپنی توہین سمجھی سین دے چولے تے ہاتھ رکھ کے آدھی انتے بنت رئیس انظر کے فلا تنظرنی توں کہڑے رئیس دی دھیئے میں تیرا منہ وینیا مینوں ویکھن نہ دے سین آدھی میں اس رئیس دی دھیاں جہاں دے کپڑے جنت دی دعائے جہاں دا مارا محمد بنیا جہاں دا دردی جبریل بنیا مولا تعالی سلامت رہے بہت بڑی روحانیت ہے مجلس مولا تعالی یہ عبادت قبول فرمائے ہن بے وس ہو گئی ہے ہن وہ شہزاد پونا نکل گیا ہے بے وس معصوما دے گل چ پائیں چپائیں جب تھوڑا ہی تجربہ ہے بچیاں ہر دیاں ہن دھیاں بہنا تے جدا محلے دیاں بچیاں اکٹھیاں ہو ونجن باہر تے مڑو ایک دوسرے نوں فخر نال دسیندیاں میری امی مینوں اے سوٹ لے دیتا میری امی مینوں اے مہندی میرے ہتھاں تے لائی میری امی مینوں والیاں لے دتیاں اے بچیاں دی عادت ہن اے اے وی 4 سالاں دی تے اگوں پاک معصوما ہی 4 سالاں دی ہن اس لائی ہوئی آئی ہتھاں تے مہندی یزید دی تھی او مہندی والے ہتھ کیتے معصوما دے نکی کہہ دین تو دستاں پر ہے نا بھی دکھ ترے وائے کہہ دین ڈٹا ہی میرے ہاتھوں تے مہندی تیرے کیڑے سونے ہاتھیں تو ہی مہندی لایا رہنا دیا تو دستاں پر خضاب ہم لوگ ترے ویلا میں پیو دی رتنا مینا او میں پھر آوان دی رتنا مہندی لایا میں نو لاون شاہلا دنیا دے گا منہ بیکھا ایک سیکنڈ اس پایو دا سونے دا گلو بند گلے دے وچ جی میں شہزادیاں دے ہوندے اس گلو بند تے ہاتھ رکھے اس تے ادو معصوما دے ڈٹھا گلو بندی تلائی دختر وائے کہ دین ڈٹھے میرے گلے دے سونے دا گلو بند اپنے پیو نو اکھیاں بنوا دے ریا سینا دیے کو لسدم دلا بم دکھ ترے ویلا تھاڑے گلے تا تیرے پیو رسمیاں بواز سن گلو بند پاون دے موقع ہی نہیں ملے کون گلو بند پائے آئے آخری لفظ اس دے یزید دی دھی دے میں نے یقین ہے کہ میری قوم نو نہیں بھلائے کہ میں نے تو پڑھ دیں تقریباً 40 سال ہو گیا آئے میں سلام آج تا ہی نہیں بھلا شیعہ قوم نو جس لئے لفظ یاد آسن ہائے ضرور نکل سی اس پائے ہوئے یمنی دور اے آخری بات پہ پڑھنا آخری لفظ لفظ ہی آخری ہے تے بات ہی آخری ہے اس درو بند پائے ہوئے اس دور دور یمنی انہاں دوراں تے ہاتھ رکھے اس ادو معصوما دے ڈٹھا دورے در گوش من یمنی تو دیدا کہہ دین ڈٹھے میرے کنے جی یمنی دور سونے پہ لگ دین اپنے پیو نو آکھیاں بنوا دے بھی آ سائیں اپنے نتے ڈٹھا ہے تے ادو پیو دے سر دے ڈٹھا پھر میں دیا دورے دادا اب ہم یوم اللہ عید آ جڑ دور تم پائی کھلیے باب عید آ جڑ دیار دیکھ جوڑی سورا بہن نو مل لی آئی ایک مین مل لی آئی جدا سائیں لا کہنے دور میں نو باب عید آ جڑ دیارے پوائے ہیں اسے پیو دے ڈٹھا بڑے غصے نار تو ترا تیا درے میں یمن چ منگوائیں تے کہہ جانا دیے دور میرے نو سینا دیو سلائیں تو نہ پوچھ انہاں نو لا تے تلی تے رکھ تے کئی سیانے بندے نو وکھایو جے نال رات لگی ہوئی ہے تے میں غریب دین جڑے ظلم دے نال تے الا لعنت اللہ الا ادا او سن بسم اللہ